الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین محبوب رب العالمین حبیب رحمت للعالمین۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الف لام میم، غلبت الروم، صدق اللہ مولانا العظیم۔ عصائے کلیم بھی اژدہائے غضب تھا، ہم گروں کا سہارا آسائے محمد۔ رضا پل سے اب واجد کرتے گزریے، کہ ہے رب سلم صدائے محمد۔ زہے عزت و اطلاع محمد، کہ ہے عرش حق زیر پائے محمد۔ سامعین کرام، دینی حوالے دے نال انہاں تبصرہ نگاری تو بندہ انہاں چیز گریز کریندا ہے کہ اہل علم دا، مفسرین، محدثین، مفتیان کرام، یہ بڑے بڑے علماء کرام دا، اہل علم حضرات کا یہ شعبہ ہے، انہوں نے اس سے ڈسکس کنورسیشن کرنی چاہیے، اور اہل اسلام و دیگر اقوام و ملل نو اپنے اپنے حقوق اور انہوں دی پاسداری دے متعلقہ جملہ امور دی آگاہی دیونی چاہیے۔ لیکن اج دا ایک موجودہ جڑے حالات ہیں سوشل میڈیا تے، کدوں شہنشاہ نقوی صاحب ہے، کدوں نقوی صاحب ہے، اور کدوں دوجے مسلک دے اسلامی سکالر ہیں۔ صرف انہوں یہ مشورہ ہے کہ کوئی حکیمانہ انداز اپناؤ، طور طریقے، یہ موجودہ جنگ دے حالات ہیں، امریکہ، اسرائیل، ایران اور پورا مڈل ایسٹ اور جنوبی ایشیا انوالو ہے، تو اس جنگ دے اثرات امپیکٹ پوری ملت اسلامیہ اور طاغوت تے پوندے پہن۔ اس پورے خطے، علاقے، جنوبی ایشیا، مڈل ایسٹ اور خلیج فارس وغیرہ کہ جتنے بھی افراد ہیں اس جنگ تو بہت متاثر ہیں۔ اس واسطے کچھ حکیمانہ انداز اپناؤ۔ نقوی صاحب دی تا اساں اس نو سماعت کریندے سے، اس دا تا انداز بہت اچھا ہوندا ہے، حکیمانہ انداز ہوندا ہے، بے جا تنقید نائی کریندا۔ اگر کتھائیں وقت آیا تو تنقید برائے اصلاح یہ کرویندا، یہ جائز ہے، سننی چاہیے۔ اور سارے اپنے مسلک دے جو بند ہوئن یا بریلوی ہوئن یا دیگر اہل حدیث وغیرہ، انہوں بھی اتنی سختی دے نال، سخت لہجیاں، سخت کنورسیشن یہ نہیں کرنی چاہیے۔ تو سورت روم 21 سپارہ قرآن کریم دے وچ 615 عیسوی نو اس دا نزول ہوا ہے۔ ہجرت نبوی تو بعد جو کہ عیسوی ہے، یہ سورت دا مکہ دے وچ نزول ہویا ہے، یہ مکی سورت ہے۔ اس دے وچ اللہ رب العزت نے اس پورے جنگ دا قیامت تک آن والے فارس ایرانیاں، یعنی فارس ایرانیاں نہ دن اسے لے خلیج فارس آئی، ایران آئی، ایرانی شروع دے ہیں تے مسلمان ہی شروع دے ہیں۔ اعلان نبوت تو بعد
ایرانیاں فارسیاں دی جنگ، شام تے فلسطینیاں، یعنی اس وقت شام تے فلسطین دا جڑا علاقہ ہی اس نو اہل روم آکھا ویندا ہے۔ رومی سلطنت بہت وڈی سلطنت آئی، فارس دی سلطنت دی بہت بڑی سلطنت آئی۔ حرمین شریفین دے رورل ایریاز دے وچ اگر کوئی طاقتور سلطنتاں آئیں تے دو سلطنتاں آئیں، روم اور فارس۔ انہاں دی 615 عیسوی نو یہ سورت دا نزول ہویا تے سورت دا شان نزول یہ لمبی ڈیٹیل ہے، یہ تفسیر کسے تو پڑھ کر، کسے دی لکھی ہوئی تفسیر، کسے مفسر دی اس تو مطالعہ کر گھنو۔ اس صورت نے جنگ دا نقشہ کھینچا ہے، اور اس وقت بھی ایرانیاں تے رومیاں دی جنگ ہوئی، یعنی اہل فارس اور شام اور اہل فلسطین دی جنگ ہوئی۔ تو اس وقت مسلمان جڑے ہیں صدیق اکبر عکس حسن کمال محمد دی قیادت دے وچ انہاں رومیاں دی مدد کیتی، شام فلسطین دی مدد کیتی، اور مشرکین مکہ ابن خلف، ولید بن مغیرہ وغیرہ یہ تفسیر دے وچ ملدے ہیں۔ انہاں ایرانیاں دی فارسیاں دی مدد کیتی، ایرانی کامیاب ہو گئے، غالب آ گئے، تے جیڑے دی مسلمانہ مدد کیتی رومیاں دی، اہل شام اور اہل فلسطین مغلوب ہو گئے، جنگ ہار گئے۔ تو قرآن کریم فرقان حمید دے احکامات دے مطابق اللہ رب العزت نے مسلمانوں نو جوش دوایا تے فرمایا کہ فاقم وجہک للدین حنیفا، کیا اے مسلمانوں اے دین حنیف میں جڑا تانوں عطا کیتا ہے، تہاڈے امام محبوب نبی نو جڑا دین حنیف دے کے بھیجا ہے، اس تے ڈٹ ونجو تے مستقل مزاجی دے نال عملی جدوجہد کرو۔ تو اتو صدیق اکبر عکس حسن کمال محمد نے ابن خلف جڑا مشرکین مکہ دا تے فارسیاں دا ایرانیاں دا وڈا سپورٹر آئی، اس نو آکھا کہ 3 سال دا میں تین وقت دیندا پیا، 3 سال دے عرصے دے دوران اہل شام تے فلسطین رومی دوبارہ حملہ کرے سن خلیج فارس ایرانیاں تے فتح یابی اللہ تعالیٰ انہاں عطا کرے سن، جس دا ذکر قرآن دی آیت نمبر 3 دے وچ موجود ہے۔ من بعد غلبہم سیغلبون، قرآن دی یہ آیت نمبر 3 ہے سورت روم دی۔ اس دے وچ پشین گوئی تے خوشخبری دیتی گئی آئی مسلمانوں نو اس وقت کہ تسا جس دے نال کھڑے ہو رومیاں دے نال، اہل شام تے اہل فلسطین دے نال، ان قریب سیغلبون، او تہاڈے حمایت یافتہ اہل شام تے اہل فلسطین، اہل فارس تے ایرانیاں دے اتے غالب آوے سن، انہاں نو شکست دے دے سن۔ یہ قرآن سورت روم یہ پڑھ کے دیکھو، کوئی جھگڑن دی کیڑی لوڑ ہے، مقابلے بازی دی کیڑی لوڑ ہے، ایک دوجے تے کوئی تنقید دی کیڑی ضرورت ہے۔ اور سورت روم میں پڑھو، اس دے وچ کئی اہم سبجیکٹ ہیں جڑے قیامت تک آن والے حالات دی پشین گوئی کریندے پے۔ تو میں اس صورت دا میرے کول کوئی 3-4 تفسیراں پئیاں ہیں، مختلف تفاسیر دا مطالعہ کیتا ہے، چونکہ کل دوجی نمار آئی عید دی ویلا گھر وچ رہا تے بعد ایو مطالعہ کریندا رہا۔
اس صورت دے وچ پوری ڈیٹیل ہے، کوئی جھگڑن دی، کوئی مقابلے بازی دی کوئی ضرورت نہیں ہے۔ سارے سادہ پاکستان اسلامی جمہوریہ پاکستان ہے، اسلام دے نام تے حاصل کیتا گیا۔ گھر بہ کے مدارس ون کے تفسیراں پڑھو، سورت تفسیر نعیمی پڑھو، مفتی احمد یار خان نعیمی رحمۃ اللہ علیہ دی، یا تفسیر کبیر پڑھو۔ یہ تفسیراں تمہیں پتہ لگ ونے۔ ضیاء القرآن پڑھو، جھگڑن دی، بحث دی۔ ایران شکست کھا ونے اس جنگ جڑا قرآنی حکیمانہ انداز تے پشین گوئیاں تو جڑا بندہ انہاں چیز مینوں جڑا چیز میرے علم وچ آئی ہے انہاں دے مطالعے دے نال، یہ درست نہیں ہو سکتی۔ ضروری نہیں کہ کوئی یہ گل درست ہے، تساں خود پڑھ گئے نو درست چیز نو، کیونکہ تساں میں تو زیادہ صاحب شعور تے عقل مند ہو۔ عام علماء دا تو بڑا مقام تے شان ہے۔ عام نو میں یہ مشورہ دیندا پیا، وقت مڈل ایسٹ سعودی عرب اس تے بھی کنٹرول کفر دا نظام کنٹرول ہوئے سی، تے وقت مشرق دی طرفوں وقت فوجا چڑھسن، تے وقت حضرت عیسیٰ دا نزول، امام مہدی دے سربراہی، تے یہ وقت ہن این نہیں کہ بھائی امام مہدی دکھاؤ یا حضرت عیسیٰ اس دا نزول کیویں تھیا ہے تے دکھاؤ، یہ چیز ان سامنے یا دسنی نہیں ہونی۔ یہ اللہ رب العزت دا ایک حکیمانہ طریقہ ہے کہ چیز موجود ہوندی ہے، سانو علم نہیں ہوندا۔ اس واسطے یہ واقعات ظہور پذیر جیویں تھیندے پئے ہیں، انہاں تفاسیر دے وچ انہاں واقعات دے اسی طرح ظہور پذیر ہون دا نبی پاک دے فرماناں دے اس ٹائم تک جڑے بھی پر فرمان ہیں اور ہیں بھی سچے اور سچ ثابت ہو رہے۔ کوئی پریشانی کوئی غم دی ضرورت نہیں، بس اتنی دعا منگی جا کرو ہر نماز تو بعد کہ یا اللہ حق نو فتح عطا فرما۔ ہن سان کیڑا پتہ ہے کیڑا حق تے کل عراق دی تباہی دا موجب کون آئی؟ اج صدام حسین دے نال کام نہ تھیندا، اس وقت عراق دی حالت دگرگوں نہ ہوندی، شام دیاں بچیاں دیاں چیخاں، شام دے صدر حافظ الاسد تے اس حکومت دے نال اسرائیل تے امریکہ نو بلا کے تے بچیاں نو کئے ذبح کرایا ہے، کئے اتھے انسانیت سوز مظالم ڈھائے۔ اتنے سوشل میڈیا تے حکومت دے خلاف فوج دے خلاف بک بک کرن دی بجائے فلسفہ اسلامی پڑھو، نبی پاک دے ارشادات کا مطالعہ کرو کہ جو کچھ آپ نے فرمایا ہے وہ کچھ ہونا ہے۔ ایک دوجے نو ملامت سازی تو گریز کرو۔ بس میری بھی یہ دعا ہے، میں کسی نو نہ آدھا یہ کوئی مسلک یا کوئی مسلک دی جنگ نہیں۔ میں پہلے ایک ویڈیو جا کھا ایک دو دفعہ کہ ایران دی سانو سپورٹ کرنی چاہیے، کیوں سارا پڑوسی ہے۔ مسلک تو ہٹ کے کسی مسلک نو بنیاد بنا کے، کیونکہ جنگ دے دوران جنگ دا یہ ماحول ہے، موجودہ حالات، اور بندہ نہ چیز
گستاخ صحابہ، گستاخ رسول، گستاخ صحابہ کرام، گستاخ اہل بیت اطہار اور گستاخ اولیاء، انہاں سارے طبقات نو اچھا نہیں سمجھدا۔ انج نہیں کہ ایک گروہ نو، لیکن یہ موجودہ حالات اچھا سمجھنا تے اچھا نہ سمجھنا اس دے نال کوئی تعلق نہیں رکھتے۔ اس دے تحت سانو اپنے پڑوسی، چونکہ ایران اگر ہار گیا خدا نہ خواستہ تے امریکہ تے اسرائیل فتح یاب ہو گئے تو وقت مڈل ایسٹ چی انہاں دی وقت گریٹر اسرائیل دی راہی تو ہموار تھی ویسی۔ دسو پاکستان نو کیڑا مفاد ہے گریٹر اسرائیل بنن دے نال؟ نقصان ہی ہے نا۔ چلو تساں بیان نہ کرو تو اپنے مفاد نو عزیز سمجھ کے تے ایران دی سپورٹ کرنی چاہیے موجودہ حالات کے تحت، اور گریٹر اسرائیل دا راہ روکنا چاہیے ہے۔ عقل تو کام کرنا چاہیے ہے، حکمت عملی بھی اپناونی چاہیے۔ چھڑا ایک چیز دے اتنے ڈٹ کے نہیں کھڑونا ہونا چاہیے۔ اگر ایران صحابہ دا گستاخ ہے تو اسرائیل تے امریکہ کیڑے صحابہ کرام دے ہم نوا ہیں، محبت کرنا لے، جڑے امام الانبیاء قرآن اور حدیث انہاں تے بھی عمل نہیں کر رہے۔ اس واسطے دعا ہے اللہ رب العزت اساں سارے نوں عمل دی توفیق عطا فرماوے۔ کہ موجودہ حالات دے پیش نظر صرف یہ دعا کرنی چاہیے کہ یا الہ العالمین ہر دو سے فریقین دے وچ جیڑا بھی حق تے ہے اس نوں کامیابی عطا فرما۔ جگڑن دی لوڑ نہیں، جیڑا حق تے ہے اس دے حق دے وچ دعا چا کیتی۔ اساں کر بھی دعا سکدے ہیں، بیا کیا کر سکدے ہیں، ساڈے کیا واسطے ارباں ڈالر دا سادہ بچہ جمدا بھی مقروض ہے، اساں کسے دا کچھ نہ کر سکدے۔ بس اللہ تے اس دے محبوب دے توسل دے وسیلے دے نال پاکستان زندہ باد، وما توفیقی الا باللہ العلی العظیم۔